پہاڑی زبان میں اپڈیٹ سنیے۔ مقبوضہ ریاست جموں کشمیر وچ رہنے والے لوگ بھی انسان ہیں اور انہاں دی زندگی بھی باقی دنیا دے لوکاں دی طرح اہمیت رکھدی ہے، لیکن بھارت مقبوضہ ریاست جموں کشمیر وچ لگاتار ادھر دے رہنے والیاں دے خون تھی ہولی کھیڑی جا رہی ہے اور بھارت تے کوئی پوچھنے والا ہی نہیں ہے۔ بھارتی سفاق فوجیاں سن حال ہی وچ 2 اور کشمیری نوجوانوں کو بے دردی دے نال شہید کر دیتا ہے۔ ان نوجوانوں کو پہلا گرفتار کیتا اور اس دے بعد وچ شہید کیتا گیا۔ شپیاں وچ ایک نوجوان کو شہید کیتا، اس دی شناخت اعجاز احمد دے نام تھی ہوئی ہے اور ایک راگیر سا، اور اس کے علاوہ پونچھ وچ دویا نوجوان شہید کیتا گیا، انہاں دا نام ضیاء مصطفیٰ سا، جس کو 13 جنوری 2003 وچ گرفتار کیتا گیا سا اور بھارت دی مختلف جیلاں وچ کئی سالاں تک نظر بند رکھن تے بعد حال ہی وچ مینڈر پونچھ وچ ایک جعلی مقابلے وچ اس کو شہید کر دتا گیا۔ بھارتی قابض فوج سن پچھلا 6 مہینہ دے دوران 117 کشمیریوں کو شہید کیتا ہے، جبکہ 1989 تے کہن کے ہون تک 95,875 کشمیری بھارتی ریاستی دہشت گردی دے نتیجے وچ شہید کیتے گئے ہیں۔ مقبوضہ کشمیر وچ لوگ بڑے نازک دور تھی گزر رہے ہیں، بے دردی دے نال لوکاں دا قتل عام جاری ہے، لیکن عالمی برادری خاموش تماشائی دا کردار ادا کر رہی ہے۔ کیا عالمی برادری مقبوضہ ریاست جموں کشمیر وچ ریاستی دہشت گردی تے بھارت تے ہاتھ نہیں روک سکتی؟ کیا بھارت تے خلاف بین الاقوامی قوانین دے مطابق کاروائی نہیں کیتی جا سکتی؟ مقبوضہ علاقے وچ عوام نازی حراستی کیمپاں تھی بھی زیادہ برے حالات وچ زندگی گزارنے تے مجبور ہیں، کیونکہ 10 لاکھ تے زیادہ بھارتی فوجیاں دی تعیناتی دی وجہ تے جموں کشمیر دنیا دی سب دی بڑی جیل وچ تبدیل ہو چکیا ہے۔ آخر کد تک کشمیری بھارتی مظالم برداشت کردے رہ سن اور دنیا کد انہاں دے حقوق دی گلاں کر سن؟ ضرورت اس گل دی ہے کہ بھارت کو واضح طور دے اتے یہ پیغام دتا جلے کہ کشمیر اس دا اندرونی معاملہ نہیں ہے بلکہ ایک بین الاقوامی مسئلہ ہے۔ اقوام متحدہ اور عالمی طاقتوں کو تسلیم کرنا چاہیے کہ کشمیری بھی انسان ہیں اور انہاں دے بھی جینے دے حقوق ہیں۔ ہن وقت آ گیا کہ مقبوضہ کشمیر وچ عوام دے قتل عام کو روکنے دے واسطے عالمی برادری کو عملی قدم چاہنا چاہیے۔